ایہناں نوں جی ڈک کے تے ہن چلیے۔ ویکھیو ذرا۔ السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع۔ ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل سبسکرائب ضرور کر دیو جی۔ تے میں اس وجہ توں آکھیا تہانوں پسند آ جانی ویڈیو۔ آہو، سبسکرائب۔ جی اگے گئے ہاں جے تے پارواں واسطے لیاندی سی ماشاءاللہ جی، ویکھو رجے پئے نیں پارو۔ ایہناں واسطے آ بیری لیاندی ہاں جے تے اتوں دے نا ہن پتے کھا لینے ایہناں دے، ہن پاسا پرتا دئیے وی دوجے وی کھا لین پتے۔ 1 منٹ ذرا میں تہانوں پاسا پرتا کے ملنا۔ لو جی، ایہناں دا پاسا پرتا چھڑیا، ہن ایہہ وی کھا چھڑدے نیں۔ ایہناں وی ویکھو پتے سارے مکا چھڑے نیں۔ بیری ایہناں دے واسطے ایہناں دا ایہہ فائدہ دیندی اے کہ ایہناں دیاں جیہڑیاں ویکھو نا داڑھاں، آہ جیہڑیاں منہ اے، داڑھاں جیہڑیاں ایہناں دے جبڑے نیں، ایہہ مضبوط ہوندے جے۔ چبدے رہندے نیں نا بیری، آہ ویکھو کنڈے شنڈے وچوں لے کے، تے ایہناں دے مضبوط رہندے نیں، تے ایہناں نوں ایہہ موسم دے وچ ضروری ہوندا نا۔ تے آہ اپنی ڈارزی ویکھو، ڈارزی وڑ کے بیٹھی چیناں چ ٹریکٹر دے۔ آہ، کیا بات۔ بیٹھے دا دھیان اے۔ تے ایہناں نوں وی ذرا، اوئے ہوئے ہوئے، کنڈا چبھ گیا۔ ایہناں نوں ذرا 5 کو منٹ چھڈ دئیے، ایہہ وی کھیڈ مل لین۔ راتی جی اک کم ہویا، بلی پئی اے چوچیاں نوں کوئی چار تے مار گئی جے۔ تے آہ ویکھو ذرا، ایہہ غریب نوں لنڈا کر گئی پچھوں، سارا گر گیا۔ اک ایہہ وی جے، ایہہ تھوڑا ہویا۔ ایتھوں اوہنے آہ ویکھو نا ذرا، ہن ایہہ جالی اوہنے پاڑی ہجے۔ ایہہ والی ایتھوں، ایہہ ہن تار ول چھڑی انج۔ پر اج راتی ایتھے جیہڑی ڈارزی نا اپنی، ایہنوں بنھ کے رکھنا اے ایہدے کول ایتھے کھڈے دے۔ راتی جیہڑا اساں بھائی جی ایہنوں بنھیا نہیں کھلا، پہلاں وی کھلا چھڈی دا، پتہ تے ہے ای نہیں نا کہ ایہہ کم وی ہونا۔ تے پر اوہنے جیہڑا نا ایہہ کم کر چھڑیا۔ تے اک ایہہ اپنا چوچا جیہڑا ایہنوں ماردے ہن، ایہنوں تاں اتے ڈکیا سی کیونکہ ایہدا ویکھو نا ذرا، ایہدا پیر چیک کرو، زخمی ہو گیا سارا چوچیاں مار مار کے ایہنوں۔ باقی ایہہ ویکھو ماشاءاللہ ایہناں دی فیڈ لے آندی اے۔ اوہ ویکھو فیڈ پائی اے کولی چ، فیڈ ایہناں نوں کھواڑی۔ ہن جھٹ ایہناں نوں چھڈیا کہ جیہڑا ایتھے باہر نہ پیر اپنے مار مور لین پنجے شنجے۔ باقی آہ مرغیاں وی کھلیاں نیں۔ آہ، آہ، آہ۔ اوہ چیک کرو جی بختاں نوں۔ آہ۔ ایہدے اگے جیہڑی اک مرغی لنگڑی ہو گئی، لنگڑی رانی۔ آہ، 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 آہ۔ ایہہ جی اپنا مال چھوٹا موٹا۔ تے ایہہ جی اپنیاں بکریاں۔ تے ایہہ اپنی ڈارزی۔ تے مجھاں وی تہانوں کھلوئے میں وہانا واں چل گیا۔ تے ایہہ تسی ویہندے ہووگے کہ فیر آ گیا۔ ایہہ تھلے جہاں ہاتھی ڈکے آ جی۔ آہو۔ جے ہاتھی ویکھنا اے تے کمنٹ کریو تھلے ویڈیو چ، تہانوں وہا دیاں گے۔ باقی جی ایہہ ساڈی اپنی گاں اے ماشاءاللہ گھر دی سون والی اگوں فیر۔ تے ایہہ جی ویہڑا، ایہدا ای ایہہ بچہ۔ ایہہ جی چیک کرو، ماردا سی اس وجہ توں ایہنوں۔ آہ ویکھو نا، ایہہ نک دے وچوں دی ایہہ جیہڑا جانور مارن لگ پئے نا، فیر اوہنوں ایہہ جیہڑا نا قابو کرن واسطے نک دے وچوں نکیل پائی دی اے، اوہدے نک دے وچوں دی۔ آہ ویکھو نا، آہ دوواں ماواں دے پئی اے، ماں پتر دے۔ باقی ایہدی ویکھو، ایہدی وی کونی اے، ایہدی وی کونی، اوہناں دے وی کونی۔ جدوں جانور تنگ کرن لگ پئے نا، مارن لگ پئے، یا فیر کنارے دا بھجے بھجے، اس وجہ توں ایہدی ماں ماردی تے نہیں، پر بھجدی سی، رسے چڑھاندی سی، اس وجہ توں ایہنوں وی نتھ پا چھڑی۔ ایہہ جی اگوں آ گئی اپنی مجھ، جیہڑی اس ٹائم ساڈا، تے ایہہ اگوں آ گئی جی جھوٹی، ماشاءاللہ۔ ایہہ جھوٹی تیار اے، ادھ چیتر جیہنے سونا اے۔ انگلش مہینہ منو تے کیہڑا مہینہ، نہیں یار، مینوں اینا نہیں پتہ۔ تے باقی اگوں ایہہ آ گئی اپنی کٹی تے اوہ آسٹریلین ویہڑ۔ ایہنوں وی ویکھ لیو جو ہن نتھ پوہڑنی نکیل جیہڑی اے، بڑا تنگ کردا، ماردا وا۔ میں کھلوئی تہانوں ڈیمو وکھانا ایہدا ماڑا جیہا۔ 1 منٹ ذرا، آہ پٹھے ذرا کر لئیے۔ ہیں؟ ویکھیو ذرا، میں اودھروں ہی جانا، فیر ویکھیو ذرا۔ ٹھنڈا ہو گیا ہن، ویڈیو بن رہی اے، شریف بن گیا ویڈیو دے وچ۔ شریف رہیا کرن۔ ایہہ جی اپنا آسٹریلین ویہڑ تے کٹی۔ چیک کرو جی، ماشاءاللہ۔ جے ڈنگر پیارے لگے ہون تے کمنٹ ضرور کریو۔ جی لیلی دے کم چیک کرو، اودن وی ویڈیو بنائی، اج فیر ویکھو اتے چڑھ گئی جی۔ لیلا ایہہ بکرا اے جیہڑا، اوہ ایہو جیہے کم نہیں کردا ہیگا۔ ایہہ بکری ویکھو اتے چڑھ گئی۔ تھلے آ، تھلے ہو، تینوں سمجھایا، تھلے ہو۔ من گئی جی، گل من گئی اے۔ شاباش۔ آ جا، آ جا، اوراں آ جا۔ چل۔ لو جی، چیک کرو۔ ویکھو، اک تے ایہناں نوں نہیں سکون آیا۔ چوچیاں دی فیڈ آپی کوئی کھان آ گئی۔ چل دفع ہو جا۔ ایہناں نوں جی ڈک کے تے ہن چلیے۔ ویکھیو ذرا۔ ایہہ جی میں نا ویڈیو ویکھی ٹک ٹاک تے، آہندے ہن جی میں چیل چیل آکھاں تے اوہ وچ وڑ جاندے نیں۔ ویکھو ہن تہاڈے سامنے آہ وی چیل چیل آکھ کے وچ آ گئے نا۔ لو جی، اگے میں تہانوں دسن ڈیا ہاں نا کہ ایہنوں مارن ڈئے نیں، اوہ ویکھو، اوہ فیر لگے نیں اوہدے پیر نوں۔ ایہنوں کڈھ کے تے فیر وکھرا رکھنا پینا۔ لو جی، ایہنوں کڈھ کے تے وکھرا رکھ چھڈیا، پر ایہہ کلا رہندا وی نہیں ایہناں دے باجھوں، پر اوہ ایہنوں چھڈدے وی نہیں۔ اس وجہ توں جیہڑا نا، چلو کوئی نہیں، نظام سیٹ ہوئی جائے گا، ٹھیک ہوئی جائے گا تے۔